سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اپنی آنکھاں دے نال منظر ویکھیا ہے کناں دے نال اس گفتگو نو سماعت کیتا ہے جناب ابو ہریرہ کیڑی گفتگو ہے کیڑا منظر ہے جڑا یا اکھاں نال ویکھیا ہے اولاد والے بیٹھے ہو بڑا پیار کردے ہو اپنی اولاد دے نال لیکن آؤ میں ایک پیار دا منظر بیان کرنا چاہتا ہوں ابو ہریرہ فرماندے نے وہ چھوٹے چھوٹے قدم لے کے آمینہ دے لال دے قدماں تے اپنے قدم رکھدا ہے آقا کریم دے قدماں تے جدوں ننے ننے قدم آندے نے آقا کریم اپنی اکھاں نو کھول دے نے ایک چھوٹا جہا شہزادہ ہے او چھوٹا شہزادہ کوئی عام نہیں ہے فاطمہ زہرا دا چھوٹا پتر ہے زمانہ جس نو حسین دے نام تو یاد کردا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی کریم علیہ السلام نے جدوں ویکھیا ہے میرا پتر حسین آیا ہے آقا کریم نے اپنی دو انگلیاں جگے کیتیاں نے آقا انگلیاں حسین دے ہاتھ وچ دیندے نے ہاتھ وچ دے کے میرا تے تیرا کریم نبی فرماندا ہے او پتر حسین چڑھیا نانے دا سینہ غازے رہے نانے دے سینے تے چڑھیا آمدہ لالیا تو اجے جملے تے دھیان نہیں کیتا جڑے بزرگ سمجھ گئے نے اللہ انہاں دے بڑھاپے دے اندر برکت عطا فرمائے جڑے جوان بیٹھے ہو ذرا جملیاں تے دھیان کرے آجے اے میرے کریم نبی حسین نو او سینے تے سوار کروا رہے نے او میں تے اکثر گل کردہ ہاں اے سینہ کسے محدث دا سینہ نہیں اے سینہ کسے مفسر دا سینہ نہیں اے سینہ کسے مفتی دا سینہ نہیں کسے پیر دا سینہ نہیں کسی قاری قرآن دا سینہ نہیں اے اس دا سینہ ہے جس دے سینے تے اللہ نے 6666 آیتاں نازل کی دیا اے اس دا سینہ ہے جس دا سینہ اللہ دے انوار و تجلیات دا مرکز ہے اللہ دے انوار و تجلیات دا گنجینہ ہے میرے کریم آقا دا سینہ ہے حضرت ابو ہریرہ فرماتے نے میں اکھا نال ویکھیا ہے سرکار دے سینے دے حضرت امام حسین سوار ہوئے نے میرے آقا لیٹے ہوئے نے بھائی اگلا جملہ سنی میرے آقا لیٹے ہوئے نے حسین اپنے ننے ننے ہاتھ نانا جان دے داڑھی مبارک دے وی ڈال دینے کدی داڑھی دے نال کھیڑ دینے کدی اونا زلفہ نال کھیڑ دینے اللہ دی عزت دے قسم میں جنہ زلفہ دے قسمہ رب اپنے قرآن اندر بیان کردہ حضرت ابو ہریرہ فرماندے نے کھیڑ دے جا رہے نے آقا پیار کر دے جا رہے نے حسین نانا جان نال کھیڑ دے جا رہے نے آقا پیار کر رہے نے حسین کھیڑ دے جا رہے نے آمدالا لیا وہ جملہ بالکل قریب آ گیا ہے جیڑا جملہ سنان واسطے پورے روایت سنائی ہے جیڑا جملہ سنان واسطے میں پورا منظر بیان کیتا ہے حضرت جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے پھر اچانک میرا تے تیرا نبی اٹھدا ہے حسین نو اپنی گودی چٹھاندا ہے حسین دے متھے تے میرا تے تیرا نبی پیار کردا ہے پیار کر کے اپنا چہرہ آسمان وال کردا ہے تے اللہ دی بارگاہ وچ دعا کردا ہے اللہم انی احب الحسین اللہ اکبر میرے تے تیرے کریم آقا اللہ دی بارگاہ دے وچ ایک دعا کی تھی میرا اللہ اپنے قرآن میں فرماندہ ہے اجیب دعوت الدائی اذا دان میرے سوا کوئی نہیں جڑا دل بے قرار دی فریاد نو سندا ہے اللہ ہر گناہگار سیاکار جیڑا بھی دعا کردہ ہے سندا ہے اللہ گناہگار دی دعا بھی سندا ہے حضرت سیاکار دی دعا بھی سندا ہے جیڑا خدا گناہگار دی دعا نو رد نہیں کردا سرکار دی دعا نو کیویں رد کر سکدا
آؤ بھائی میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، میرا تے تیرا کریم نبی اللہ دی بارگاہ دے وچ دعا کردا ہے، دعا کر کے میرے تے تیرے نبی اللہ دی بارگاہ وچ عرض کر دینے، اللہم انی احب الحسین، اے اللہ اے میرا پتر حسین ہے، میں تیرا نبی ہاں، میں تیرا نبی ہو کے ایک کہندا ہاں میں حسین نال پیار کردا۔ لوگو او نبی بابا جی او نبی آکھدا پیا ہے جس نبی دی بارگاہ وچ حضرت عمر فاروق ہوندے نے عرض کردے نے سونیا تیرے نال پیار کردے ہاں، جس نبی دی بارگاہ دے وچ ابو بکر پاک ہوندے نے عرض کردے نے سونیا تیرے نال پیار کردے ہاں، عثمان پاک ہوندے نے عرض کردے نے تیرے نال پیار کردے ہاں، علی پاک ہوندے نے عرض کردے نے تیرے نال پیار کردے ہاں۔ او احمد علیو جس نبی دے نال ساری کائنات پیار کرے او نبی مولا حسین نال پیار کردا۔ میرے تے تیرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دی بارگاہ دے وچ عرض کردے نے مالکہ میں حسین نال پیار کردا۔ بھائی توجہ، میں حسین نال پیار کردا، میں حسین نال پیار کردا۔ فَأَحِبَّهُ مولا تو میں حسین نال پیار فرما۔ یا اللہ میں بھی پیار کردا، مولا تو میں پیار فرما۔ میرا تے تیرا نبی نکاح نبوت نال ویکھدا سی 1400 سال بعد احمدال دی دھرتی تے مسجد جامعہ دے اندر میرے امتی حسین دے ذکر دی محفل سجان گے۔ میرے تے تیرے نبی نے معروم نہیں رکھیا، اللہ دی بارگاہ وچ پہلا جملہ بولیا یا اللہ میں پیار کرداں، فَأَحِبَّهُ تو میں پیار کر۔ ہن اگلا جملہ میرے واسطے تیرے واسطے سننا ہے ذرا اچھی بولو سبحان اللہ۔ آئیے اباب دی وقار میرا تے تیرا نبی اللہ دی بارگاہ دے وچ تریجا جملہ عرض کردا ہے، عرض کردے نے سونا مولا فَأَحِبَّ مَن يُحِبُّهُ تے جیڑا جیڑا میرا امت قیامت تک حسین نال پیار کرے، حسین حسین کرے، حسین دے نال محبت کرے، میرے اللہ میں دعا کردہ ماں تو او دے نال پیار فرما۔ اے وجہ سننے گلی گلی نگر نگر صرف 10 دن نہیں پورا سال اعلان کردہ ہے یہ دل بے حسین ہے، یہ جاں بے حسین ہے، یہ دل بے حسین ہے، یہ جاں بے ہے، یہ دل بے حسین ہے، یہ جاں۔ ایک منٹ بھائی رکی۔ میرے نبی دے غلاموں جیڑا دور ہے نا، اس دور دے اندر اے نعرہ لانا کہ اسی حسینی ہاں اے ضروری ہے۔ اللہ توجہ ہے، میں کہ حسین حسین کرنا ضروری ہے۔ احمدال دی دھرتی تو تھوڑا جا باہر نکلو نا تے ایس علم دی دنیا میں جاؤ، خدا دی قسم ایسے بدبخت بھی ساڑھے ملک اندر پیدا ہو چکے نے۔ تے ایک بدبخت اٹھ کے کہندہ ہے اے جیڑی جنگ ہوئی ہے مولا حسین تے یزید دے درمیان، حسین تے اقتدار لین گیا سی، نعوذ باللہ۔ اور میں آکھیا جلیا تین نہیں پتا کہ جس کے لیے یزید نے اتنے جتن کیے، ارے وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے۔ آمدال علیہ خود انصاف کر، خود سوچ، اگر میرا پیر حسین
اقتدار واسطے جاندا، اگر میرا پیر حسین حکومت لئی جاندا پھر حسین نے لشکر لے کے جانا سی، اصغر نہیں لے کے جانا۔ اور میں جواب انہاں لوگاں نو اتنا دیندا، میں کہندا او یزید دے حمایتیاں زیادہ گل نہیں، گل اتنی ہے تین تیرا یزید مبارک تے سن سنیاں نو مولا حسین مبارک تے اس دور اندر پھر حسین دی غلامی دا حق ادا کرنا چاہیے یا نہیں کرنا چاہیے؟ تے جو حسین دا غلام بولے ہی نہیں، آ بول تے اپنی محبت دا اظہار کر، یہ دل بے حسین ہے، یہ دل بے حسین ہے، یہ جاں بے حسین ہے، یہ دل بے حسین ہے، یہ جاں بے حسین ہے، کے اپنا تو امام بے حسین الحمد کے اپنا تو الحمد کے اپنا تو گرنے نہیں دیتے ہیں، کندھوں سے نواسے کو، گرنے نہیں دیتے ہیں، کندھوں سے نواسے کو، لگتا ہے کہ نبیوں کا سرور بے حسین، لگتا ہے کہ نبیوں کا سرور بے حسین۔ اندر والے بار والے ایک باری پڑھ لو، یہ دل بے حسین